السلام علیکم. اور سب بھائی خیریت سے ہیں؟ ماشاءاللہ جی ماشاءاللہ، میری دل سے دعا ہے کہ سب بھائی خیریت سے ہوں. ماشاءاللہ جی، ایک سار ہو رہی آئے دن بھائی ہو رہی تے کہندے نے اللہ نبی دا نام سنانے ہیں، تو اسی بھی اللہ نبی دا نام سنو تے الحمدللہ اسی بھی سننے ہیں تے انشاءاللہ اللہ نبی دا نام سنان لگن بھائی ہو رہی. Спасибо.